الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: قد جاءكم من الله نور. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مل کے پڑھیے الصلاة والسلام. امداد کن ازرنج و غم مزاد کن تردین و دنیا شاد کن یا غوث العظم دستگیر. گنج بخش فیض عالم مظہر نور خدا ناقصاں پیر کامل آرا رہنما. بندہ پروردگارم امت احمد نبی دوست دار جملہ یارم تابع اولاد علی. مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. اس نگرینوں کوہ طور آنکھو اس نگرینوں کوہ طور آنکھو جدے وچ سجنا دا پھیرائے. اس نگرینوں کوہ طور آنکھو جدے وچ سجنا دا پھیرائے. او دل وی عرش معلائے جس دل وچ یار دا ڈیرائے. او دل وی عرش معلائے جس دل وچ یار دا ڈیرائے. او دل وی عرش معلائے. تساں سانو مکھ وکھاونا نہیں اساں دید بنا ایتھوں جانا نہیں. تساں سانو مکھ وکھاونا نہیں اساں دید بنا ایتھوں جانا نہیں. اساں نت نت جگ تے آنا نہیں. اساں نت نت جگ تے آنا نہیں. ساڈا جوگیاں والا پھیرائے. او دل وی عرش معلائے جس دل وچ یار دا ڈیرا
چل آزم اوتھے چل وسیئے جتھے یار دا آنا جانا ہے چل آزم اوتھے چل وسیئے جتھے یار دا آنا جانا ہے اس بستی وچ وسنا کی جتھے سجنا باج ہنیرا ہے اس بستی وچ وسنا کی جتھے سجنا باج ہنیرا ہے او دل بھی عرش معلا ہے جس دل وچ یار دا ڈیرا ہے او دل بھی عرش معلا ہے حمد و صلاۃ بعد عالی قدر واجب الاحترام احباب فکر و دانش محبان صحابہ و اہل بیت بالخصوص لائق صد وقار و صد تکریم فخر المدرسین نازش اہل سنت برادر محترم حضرت علامہ مولانا قاری محمد حسن چشتی قادری صاحب دامت برکاتہم العالیہ لائق صد وقار و صد تکریم ثناخان رسول صوفی باصفا محترم جناب صوفی محمد اقبال نقشبندی صاحب دامت برکاتہم العالیہ لائق صد وقار و صد تکریم خطیب اہل سنت برادر اصغر حضرت علامہ مولانا قاری محمد فیصل حیات چشتی قادری صاحب دامت برکاتہم العالیہ لائق صد وقار و صد تکریم ثناخان رسول بلبل باغ مدینہ محترم جناب محمد احمد علی قادری صاحب دامت برکاتہم العالیہ عاشق مدینہ عزت مآب و تمام شخصیات انجمن غلامان حبیب کبریہ دے تمام کارکنان جامعہ حاضہ دے تمام طلباء کرام اور پردے دے وچ بیٹھ کے سماعت کرن والیاں میری ماواں بہناں بیٹیاں آخر دی دعا ہے کہ اللہ کریم محفل سجان والیاں اور محفل اچ آن والیاں اج دی اس بابرکت رات دا صدقہ بار بار مکہ مدینہ شریف دی حاضری نصیب فرمائے جو الفاظ قرآنیہ پڑھے اللہ کریم نے ارشاد فرمایا قد جاءکم من اللہ نور تحقیق اللہ دی طرفوں تواڈے والے ایک نور آیا احباب زی وقار علماء نے نور دیاں 3 قسمہ بیان کی دیں ایک ہندہ کلا نور ایک ہندہ نور مبین ایک ہندہ نور منیر کلا نور جس طرح اس ستارے نے خود تے روشن ہین پر اگے روشنی نہیں دے سکتے نور مبین جس طرح چاند تے سورج نے خود روشن ہین اگے روشنی دیندے بھی نے لیکن جدوں غروب ہو جامن ڈوب جامن تو اس تو بعد روشنی ختم جدوں خود ہی ڈوب گئے تیسرا ہے نور منیر نور منیر اس نور نو کہندے ہیں جڑا خود بھی روشن ہوئے اگے روشن کرے بھی صحیح تے کدی ڈوبے بھی نہ کلا نور ستارے نور مبین چاند سورج نور منیر تو مراد تیرا تے میرا کملی والا جدوں دا سرکار طلوع ہوئے نے جدوں دی ولادت ہوئی ہے پھر کدی ڈوبے ہی کوئی نہیں محبت نہ کہہ دیو میرے دوست اللہ کریم نے جدوں اس نور نو حضرت آدم علیہ السلام دی پیشانی وچ رکھیا اپنے دستے قدرت نال خود ہی انہوں نے خلق فرمایا
اس تو بعد فرشتے حضرت آدم علیہ السلام دے 4 چفیرے طواف کردے نے اور ہاتھ بن کے حضرت آدم علیہ السلام تے درود پڑھدے نے. اے دے وچ بھی رمز ہی سمجھو انہوں جتھے بھی حضور دا نور آ جائے نا دنیا باادب ہو جاندی ہے. جتھے حضور آ جان دنیا تے اس واسطے بیلیا دل چ حضور نو لے کے آ. اس تو ہولی بھی کہہ لو تو کوئی گل نہیں. یہ جشن دی محفل ہے, کوئی کل خانی دی محفل چنے اسی نہیں بیٹھے. کل خانی جی بھی سبحان اللہ کہنی چاہیے لیکن وہ ذرا سوگوار ماحول ہوں ہے, یہ خوشگوار ماحول ہے. اچھی آواز نال میرے دوست یہ بڑی بابرکت رات ہے, سانو انی ڈھلی سبحان اللہ نہیں کہنی چاہیے. ذرا سوچو تے سی رات کیڑی ہے جدو نبیاں دا سردار آیا جیدے صدقے رب نے کائنات نو بنایا. میرے دوست عرض کر رہے اساں جتھے حضور آ جان دنیا باادب ہو جاندی. اس تو بعد حضرت آدم علیہ السلام نے عرض کیتا مولا یہ فرشتے میرے نال نال چل دیں میرا طواف کر دیں, وجہ کی ہے؟ اللہ کریم نے فرمایا پیارے آدم میں تیرے وچ نا اپنے نبی دا نور رکھ چھڑیا ہے, یہ او دی برکت ہے. عرض کیتا مولا میں او نور ویکھنا چاہنا. اللہ کریم نے فرمایا اپنے ناخنا نو ویکھ. جدو نور آیا نا ناخنا وچ تیرے تے میرے باپ نے چم کے اکھاں دے رکھ لیا. پتہ چل گیا انگوٹھے چمنا کتھوں شروع ہوئے. اس تو بھی سوچ کے سبحان اللہ آکھ لو میرے خیال ہے. پتہ چل گیا انگوٹھے چمنا کتھوں شروع ہوئے. میرے دوست یہ تیرے تے میرے باپ آدم علیہ السلام دی سنت ہے. اگر کوئی نہیں چمدا تو ساڑی کوئی او دنال زد کوئی نہیں, کیونکہ وہ دے اپنے انگوٹھے اپنے ہونٹ نے, ساڑے اپنے انگوٹھے دے اپنے ہونٹ نے. جیڑے چم دن او اونا نو کچھ نہ آکھن تے سی اونا نو کچھ نہیں کہندے, کیونکہ دین زد دا نام ہے ہی کوئی نہیں. تے سنی ویسے زدی نہیں ہوندا, تے جیڑا زدی ہوئے وہ سنی نہیں ہو سکدا. اچھی آواز نال میرے دوست چم کے اکھاں تے رکھ لیا. اس تو بعد حضرت آدم علیہ السلام دا تے اماں حوا دا نکاح ہویا. جنت الفردوس تشریف فرما ہوئے. اللہ کریم نے فرمایا پیارے آدم جی مولا اپنی بیوی دا حق میں ادا کر. مولا جنت کی دے ماں فرمایا میرے یار دے اتے 20 دفعہ درود پڑھ لے بیوی حلال ہو جائے گی. میرے دوست اے درود تے سانو ساڑی اماں حوا نو ماں نو حق میرچ ملی ہے, اولاد کے میں چھڑ سکتی ہے. کدی پتر اپنی ماں دا داج بھلا دیں دیں. میرے دوست فرمایا 20 دفعہ درود پڑھ میرے نبی دے, بیوی حلال ہے. اس تو بعد جدوں اے نور آیا نا اماں حوا دے کول, فرشتے اماں حوا دے کول, جیڑے فرشتے چکر لاندے سن نا حضرت آدم دے 4 چفیرے, وہ حضرت اماں دے حوا دے 4 چفیرے چکر لانے شروع ہو گئے. فرشتے بھی بڑے کمال دیں, جتھے نور آندہ ہے فرشتے اتھے, آج بھی اتھے ہی نے جتھے نور ہے. 70,000 صبح آندہ ہے تے 70,000 شام نو آندہ ہے. جیڑا ایک باری آ جاوے دوبارہ چکر نہیں لگدا ہو دا. میرے دوست جس وقت حضرت اماں حوا آپ دے کولے نور آیا نا, آپ کو نور چلدا چلدا حضرت شیش علیہ السلام کو لایا. حضرت شیش حضرت آدم دے او بیٹے جنہ دے وچ حضور دا نور منتقل ہویا. اور میرے نبی نے فرمایا ینقل نورا من اصلاب الطیبات الى ارحام الطاہرات, میرا نور ہمیشہ پاک پشتاں چوں پاک رحمہ وچ سفر کردا رہے ہے. حضور دے سارے آبا پاک نے انما المشرکون نجس, مشرک پلید ہوندا ہے, کسے پلید دا وچ کوئی تعلق نہیں. طیب تے طاہر گھرانے وچ سرکار دا نور آیا.
یہ نور چلدا چلدا سیدہ طیبہ بی بی آمنہ دے بطن دے وچ آ گیا۔ حضرت آمنہ فرماندی ہیں منو کوئی عوارضات حمل نہیں ہوئے، جس طرح کے عورتاں نوں دن کہہ وغیرہ آندی ہے، بوجھ ہوندہ ہے، سکل محسوس ہوندہ ہے، انہوں نے پتہ لگتا ہے کہ ایسا ہون ماں بنن والی، لیکن سیدہ فرمان دیا منو کوئی پتہ نہیں چلیا، منو کوئی پتہ نہیں چلیا، پر کچھ تبدیلیاں آئیاں اچھی آواز نال۔ میرے سرکار مدینہ دے غلاموں، شمع رسالت دے پروانے ہو، حسن مصطفیٰ دے دیوانے ہو، سیدہ طیبہ بی بی آمنہ فرماندیاں نے جدو نور میرے بطن ادھر دے بچ آیا تے کچھ تبدیلیاں آئیاں۔ پہلی تبدیلی تے اے آئی کہ میرے وجود دے وچوں خوشبوئاں آنیاں شروع ہو گئیاں، میرے وجود دے وچوں خوشبوئاں آنیاں شروع ہو گئیاں۔ اس تو بعد سیدہ طیبہ بی بی آمنہ فرماندیاں نے جدو سرکار دا نور آیا، پہلی رات آئی، میں جس ویلے جا کے بستر دے آرام کیتا ہے، میں خواب دے اندر دیکھیا ایک لمبے قد والے دراز قد والے بزرگ آئے نے، آ کے مینوں فرماندے نے آمنہ تینوں مبارک ہوئے۔ میں پوچھیا تساں کون ہو تے کس گل دی مبارک دے رہے ہو؟ انہوں نے فرمایا آمنہ میں ابو البشر ساری انسانیت دا باپ آدم علیہ السلام، میں تینوں مبارک دین واسطے آیا۔ فرمایا کس گل دی؟ فرمایا اس گل دی مبارک ہے تساں سارے نبیاں دے سردار دی ماں بنن والی ہو، سارے نبیاں دے سردار دی ماں بنن والی ہو۔ میرے دوست سیدہ فرماندیاں نے جدو میں جنگلاں دے وچ جانیاں، پتھر میرے تے درود و سلام پڑھ دینے، پتھر درود پڑھ دینے، پتھر درود پڑھ دینے، پتھر ہیں۔ اس تو بعد فرماندیاں نے درخت میری طرف جھک جان دینے۔ سیدہ فرماندیاں نے جدو میں پانی لین واسطے کومے دے گئیاں، میرے دوست عرب دے اندر رواجے، میرے دوست اتھے پانی انج اوپن نہیں ملدا جے میں ساڑے کولو مل جاندا ہے، کومے تو بھرنا پیندا ہے۔ سیدہ فرماندیاں نے جدو میں پانی بھرن واسطے گئی اور عورتاں بھی گئیاں سن ڈول تے رسی لے کے پانی کٹ دیاں نے، لیکن جدو میں پانی لین واسطے گئیاں اس ویلے میں بھی ارادہ کیتا ہے کہ ڈول دے رسی نال پانی بار کراں، لیکن پانی خود بخود اتے آ کے فرمایا میرے قدماں دے بوسے لین لگ پہ آئے۔ میرے سرکار مدینہ دے غلاموں، سیدہ فرماندیاں نے پانی خود بخود آ کے میرے قدماں دے بوسے لین لگ پہ آئے، اور ہاتھ میں غیبی چوں آواز آئیے، واہ مقدر تیرے سیدہ آمنہ گود میں تیری رب کے حبیب آ گئے، واہ مقدر تیرے سیدہ آمنہ گود میں تیری رب کے حبیب آ گئے، واہ مقدر۔ میرے سرکار دے غلام سیدہ فرماندیاں ہر مہینے کوئی نہ کوئی نبی آ کے خوشخبری دین دے، مبارک دین دے۔ اس تو بعد فرمایا کہ جدو 9 مہینے مکمل ہو گئے نا، 9 مہینیاں تو بعد جدو سرکار دی ولادت دا وقت آیا، دیسی مہینہ سی جیٹھ دا، بولو تے صحیح، دیسی مہینہ سی جیٹھ دا، انگریزی مہینہ سی اپریل دا، مارچ تے اپریل، موسم پورے بہار دے ہوتے، اسلامی مہینہ سی ربیع الاول شریف دا، تے تاریخ سی 12 فجر دا ویلا سی۔ میرے دوست سیدہ فرماندیاں میں گھر دے سینے چ لیٹیاں، مینوں انج لگیا ہے کہ جیویں میرے پتر دا میلاد ہون والا ہے۔ میرے سرکار مدینہ دے غلاموں، سیدہ فرماندیاں نے مینوں انج لگیا ہے جیویں میرے پتر دا میلاد ہون والا ہے۔
میں سین دے وچوں اٹھی دے آ کے میں کمرے دے وچ بیٹھ گئی میرے دل دے وچ گھبراہٹ ہوئی میں پریشان ہوئی کہ اس وقت کسے نہ کسے عورت دا کول ہونا ضروری ہے میں تے کلیاں میرے کولوں کوئی عورت نہیں ہے اچانک کی دیکھیا میرے کمرے دی دیوار پھٹ گئی ہے میرے کمرے دی دیوار پھٹ گئی ہے میرے دوستو حالانکہ اس کمرے دا دروازہ بھی سی لیکن میرے دوستو کمرے دے دروازے چو آنا عادت سی اور دیوار پھاڑ کے آنا اے خرق عادت سی اور خرق عادت ہی معجزہ ہوندہ ہے میرے دوستو فرمایا جدو میں دیکھیا تے 4 عورتائیاں کا انہن بنا تو عبد مناف ہے انج لگیا جیویں عبد مناف قبیلے دیاں سن لمبے لمبے قد والیاں سن نورانی چہرے والیاں سن وہ آئیاں تے میرے کولوں میں آ کے پوچھی آئے تساں کون ہو انہوں نے فرمایا میں حوا آدم دی بی بی دوسری نے آکھے آئے میں مریم عیسیٰ نبی دی امی تیسری نے فرمایا میں حاجرہ اسماعیل نبی دی امی چوتھی نے فرمایا میں آسیہ موسیٰ نبی نو پالن والی فرمایا توڑی شان تے بڑی اچھی ہے پر ایتھے کیمیں آئیاں فرمایا آمینہ شان بڑی ہے پر اج تیرے پتر دیاں ساں دائیاں بن کے آئیاں وہاں شان بڑی تیرے پتر دیاں جیسی دائیاں بن کے آئیاں فرمایا وہ میرے ارد گرد بیٹھ گیاں مینو دلاسے دے رہی ہیں پیار کر رہی ہیں میرے نال اچانک میرے دل چ گھبراہٹ ہوئی فرمان دین میں منگیا نہیں اچانک میرے سامنے مشروب دا پیالہ آیا ابید من اللبنی و ابرد من السالجی دودھ تو زیادہ سفید سی اور برف تو زیادہ ٹھنڈا سی تے شہد تو زیادہ مٹھا سی فرمایا میں پی لیا جدو میں پیتا اس وقت فرمایا میرے دل وچ سکون آ گیا میرے سرکار مدینہ دے غلامو سیدہ فرماندیاں نے میں انہوں پیتا میرے دل وچ سکون آ گیا اس بعد میں دیکھا کہ جنتی پرندہ آیا جیڑا اپنا پر میرے سینے تے مس کردہ آئے جدو مس کردہ آئے تے میرے دل وچ سکون آ جاندہ آئے اللہ کریم نے فرمایا او جنتی پرندے ہو جی مولا فرمایا جنت نو چھوڑ دے ہو اچھی آواز نال فرمایا جنت نو چھوڑ دے ہو مولا کی کریے فرمایا انج کرو جنت نو چھوڑو تے یار دے گھر دے بنیریاں تے بیٹھ جاؤ یار دے گھر دے بنیریاں تے بیٹھ جاؤ میرے محبوب دی آمد دے گون آکھو گیت آکھو میرے دوستو کتاباں دے وچ تے نہیں لکھیا لیکن میرا وجدان کہندا ہے او جدوں پرندے آ کے بیٹھے ہون گے علماء نے لکھیا انہاں دیاں چنجاں زمردیاں سن بڑی سونی سونی آواز سی انہاں نے آ کے اے تے آکھیا ہوئے گا کہ سرکار کی آمد انی ڈھلی نہ کو سرکار کی آمد اچھی آواز نال سجے کھپے بیکھو جی دا ہاتھ تھلے ہوئے نال دا پکڑ کے اتے کر دے وے ہمسایاں دا بڑا گوندہ ہے سرکار کی آمد سرکار کی آمد اچھی آواز نال سردار کی آمد جاگے بندے جاگے لجبال کی آمد سہنے کی آمد مکی کی آمد مدنی کی آمد سرکار کی آمد سردار کی آمد جس نے عید میلاد النبی آمد مصطفیٰ آمد مصطفیٰ چہرائے ودہا اتھے ذوق رکھے آجے سبحان اللہ ہون مزہ آیا گل کرنا اچھی بانل کہہ دیو سبحان اللہ میرے سرکار دے غلام انہوں نے یہی آکھیا ہوئے گا نا سرکار کی آمد یہی گون آکھے ہونگے انہوں نے آکے اللہ قریب نے فرمایا جبریل جی رب جلیل جنت نو سجا دیو جنت نو علامہ جلال الدین سیوطی نے خصائص کبریٰ چ لکھا ہے میرے سرکار جدو معراج تے گئے نا میرے سرکار نے کچھ اپنا لائٹنگ دیکھی بتیاں دیکھی جڑیاں جنت دیاں بتیاں تو نرالیاں سن میرے نبی نے فرمایا جبریل یہ کوئی خاص بتیاں جبریل امین نے عرض کیتی سونا اے او بتیاں جدوں تہاڈی ولادت ہوئی سی تے اس جنت نو سجایا گیا سی میرے سرکار مدینہ دے غلاموں اللہ کریم نے فرمایا جبریل جنت نو سجا دیو دوزخ دے دروازے بند کر دیو جنت دے دروازے کھول دیو فرشتیاں نے عرض کیتا ہے
جبریل کی وجہ ہے جنت نو کیوں سجایا جا رہا ہے، کائنات نو کیوں سجایا جا رہا ہے؟ اور اس تو علاوہ اس رات نا تاریاں دی روشنی بھی ود گئی۔ مواہب دنیا وچ لکھی ہے کہ ستاریاں دا تاریاں دی روشنی نہ اس تو پہلے کدی اتنی ہوئی نہ اس تو بعد کدی اتنی ہوئی۔ اور علامہ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ آپ دی والدہ حضرت شفا فرمان دین کہ جس رات حضور دی ولادت ہوئی نا، آسمان دے ستاریاں نے آکے حضرت آمنہ دے گھر نو گھیرے بچ لے لیا۔ اللہ کریم نے آسمان تو تارے بھیج کے یار دے گھر دے اندر لائٹنگ دا انتظام کروایا، یار دے گھر نو جگمگ جگمگ کروایا ہے۔ اچھی آواز نال میرے سرکار دے غلاموں، اس سونے نبی دی ولادت دا جدوں وقت قریب آیا نا، تیاریاں ہو چکی ہیں، انتظار ہو رہے ہیں۔ مشرق دے جانور مغرب دے جانورانو خوشخبریاں دین دین، مغرب دے جانور مشرق دے جانورانو خوشخبریاں دین دین۔ اس وقت انہاں پوچھے کس گل دیاں خوشخبریاں؟ فرمایا یار دی ولادت دا وقت آ گئے ہیں۔ فجر دا ویلا سی، ٹھنڈی ٹھنڈی ہوا چل دی تے آمنہ دا لال تشریف لایا۔ میرے سرکار مدینہ دے غلاماں، میرے نبی دی ولادت باسعادت ہوئی۔ اساں پنجابی وچ انج کہہ لینے ہاں کہ چن چڑھیا آمنہ دے لال دا، چن چڑھیا آمنہ دے لال دا، چن چڑھیا۔ لوگ سانو پوچھ دین 2 مہینے پہلے تے تسی رو رہے سی، محرم وچ تسی امام حسین دی یاد وچ رو رہے، سفر وچ رو رہے سی، ادوں تہاڈا رونا ختم نہیں سی ہوندا، یکدم تساں بتیاں بھی لا لیاں نے تے ہسنا شروع کر دیتے۔ کی وجہ ہے؟ کیوں اتنی لائٹنگ کیتی؟ کیوں جھنڈے جھنڈیاں لائے؟ انہاں نو سمجھانا چاہنے ہیں کہ جواب ایک ہی ہے کہ چن چڑھیا آمنہ دے لال دا، چن چڑھیا پڑھیے پڑھیے، چن چڑھیا آمنہ دے لال دا، مک گئیاں دنیا تو راتاں کالیاں، مک گئیاں دنیا تو راتاں کالیاں۔ قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ سبحان اللہ۔ مطلب ہی ہے کہ چن چڑھیا آمنہ دے لال دا، چن چڑھیا آمنہ دے لال دا۔ قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ مل کے آنکھو چن چڑھیا آمنہ دے لال دا، چن چڑھیا آمنہ دے لال دا۔ اچھا بھی اتنے بندے بھی بیٹھے ہوں تے میرے تک آواز نہ آوے تے گل پھبدی کوئی نہیں۔ ویسے جنہ نو سرکار دی آمد دی خوشی ذرا ہاتھاں نو کھڑا کرو کھاں بھلا۔ سبحان اللہ۔ سارے نو خوشی ہے، سارے نو خوشی ہے، پھر ذرا ہاتھاں نو لہرا کے پڑھو، جھنڈے بنا لو۔ چن چڑھیا آمنہ دے لال دا، آواز بھی بلند کرو، چن چڑھیا آمنہ دے لال دا، چن چڑھیا آمنہ دے لال دا۔ مک گئیاں دنیا تو راتاں کالیاں، مک گئیاں دنیا تو راتاں کالیاں۔ ہن ہتھاں نو تھلے کر لو،
تو ذرا اچھی آواز نال آواز بھی سنا دیو مٹھی مٹھی آواز سنا دیو نوری مکھڑا نال زلفاں کالیاں نوری مکھڑا نال زلفاں کالیاں والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا ما زاغ البصر وما طغى نوری مکھڑا نال زلفاں کالیاں نوری مکھڑا نال زلفاں کالیاں نوری مکھڑا نال زلفاں کالیاں صدقے واری جان ویکھن والیاں صدقے واری جان ویکھن والیاں نوری مکھڑا نال زلفاں کالیاں میرے سرکار دے غلاموں میرے تے تیرے لجپال دے کریم آقا دی ولادت باسعادت ہوئی سیدہ فرماندیاں خارجہ منی نور میرے وچوں نور ظاہر ہویا میں بیٹھی مکے وچاں مینوں شام دے محل نظر آئے جس نبی دا نور چمکے تو دی اماں مکے چو بیٹھ کے شام دے محل ویکھ سکدیاں نے وہ سونا نبی انہاں غلاماں دی محفل میلاد بھی ویکھ سکدا ہے اچھی آواز نال کہہ دیو سیدہ فرماندیاں جو تو میرے پتر دی ولادت ہوئی نا اس وقت حضور دی پھپھی جان حضرت صفیہ جلدی نال آپ اگے آئیاں کہ میں اپنے بھتیجے نو نہلاواں آواز آئی صفیہ تو انہوں پاک کی کرنا ہے اے تے کائنات نو پاک کرنا واسطے آیا ہے اے تے بائیو زکی ہم دی شان بن کے آئے تو انہوں کی پاک کریں گی سیدہ فرماندیاں اس تو بعد میرے پتر نے ایک غیر معمولی کام کیتا حضور پیدا ہوئے نا زمین تو ایک مٹی دی مٹھ بھری سیدہ نے عرض کی تھی مولا ایک ہی وجہ آواز آئی آمنہ میرے یار نے زمین تو مٹی دی مٹھ اس واسطے بھری ہے کہ آج تو میں زمین دیاں چابیاں یار نو دے چھڑیاں نے سبحان اللہ آج تو میں زمین دیاں چابیاں یار نو دے چھڑیاں نے میرے سرکار مدینہ دے غلاموں سیدہ فرماندیاں نے جدو میرے پتر دی ولادت باسعادت ہوئی میرے پتر نے سجدہ کی دائیں میرے دوست دعا منگی یا رب حبلی امتی اے میرے اللہ میری امت نو معاف فرما دے میں دسنا چاہنا میں ولادتاں دے پہلے نبیاں دیاں بھی ہوئیاں نے انہاں دیاں ولادتاں بھی بڑیاں شانہ والیاں سن لیکن میرے دوستو حضرت آدم علیہ السلام تو لے کے عیسیٰ نبی تک جتنے نبیاں دیاں ولادتاں ہوئیاں انہاں اپنی ذات نو فائدہ پہنچایا اپنی ماں نو فائدہ پہنچایا اپنی قوم نو فائدہ پہنچایا لیکن جدوں میرے تے تیرے لجپال نبی دی واری آئی ہے اس لئے میرے نبی نے ساری کائنات نو فائدہ پہنچایا ہے میرے دوستو حضرت آدم تو لے کے عیسیٰ نبی تک ہیں انہوں نے بھی ولادت وقت سجدہ کیتا ہے لیکن ساری زمین پاک نہیں ہوئی مخصوص جگہ تے عبادت کیتی جاندی سی جیڑی جگہ مخصوص ہو جاندی سی اس تو علاوہ اگر کوئی آکے سجدہ کردہ بھی سی تے رب قبول ہی نہیں سی فرماندہ کوئی عبادت کردہ سی تے رب قبول ہی نہیں سی فرماندہ لیکن جدوں تیرے تے میرے نبی نے آکے سجدہ کیتا ہے اللہ کریم نے فرمایا سونیا تیرے ایک سجدے دی اتنی طاقت ہے جعلت لی الارض مسجدہ سونیا میں ساری روح زمین مسجد بنا چھڑے آئے سبحان اللہ پوری زمین نو مسجد بنا چھڑے سبحان سونیا تیرا امتی جتھے نماز پڑھے قبول ہے سبحان اللہ واجبہ کیا بندہ پانی لا رہا ہوئے کھیتاں وچ اذان بھی ہو جائے نماز دا وقت قریب ہو جائے انہوں پتہ ہے میں نماز تے نہیں پہنچ سکتا جماعت نہ نہیں رل سکتا رب فرماندہ ہے اتھی پانی نال وضو کر کے بننے تے نیت لے یہی تیری قبول ہے سبحان اللہ سبحان اشانہ ملیاں کہ دے صدقے نے میرے نبی دے صدقے سبحان اللہ پھر اس نبی دی آمد دے سانو خوشیاں منانیاں چاہی دیئے وہ سونا نبی آئے جنہیں آ کے کائنات نو
روشنیاں عطا فرمائیاں، نور عطا فرمایا۔ اس لئی تے کہنے آ کے گھر وچ آمنہ دے رنگ لایا نور نے، آ کے گھر وچ آمنہ دے رنگ لایا نور نے، مٹ گئی ظلمت جدوں جلوہ دکھایا نور نے۔ سبحان اللہ، سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، سرکار کی آمد، منٹھار کی آمد، دلدار کی آمد، نعرہ حیدری، جشن عید میلاد النبی زندہ باد۔ میرے دوست ولادتاں ساریاں دی ہوئیاں، سارے نبیاں دی ولادتاں شانہ والیاں، اسی کسے نبی دی عظمت دے منکر کوئی نہیں، اسی ساریاں دی شان نو منن والے ہیں، لیکن میرے نبی دی شان بڑی وراء الورا ہے۔ اللہ دا بڑا پیارا نبی حضرت ابراہیم علیہ السلام، رب فرماندا واتخذ اللہ ابراہیم خلیلا، خلیل نو تے میں اپنا دوست بنا لے، یار بنا لے۔ جدوں اس نبی نو نمرود نے من جنیق دے ذریعے آگ وچ سٹوایا نا، تے رب نے فرمایا یا نار کونی بردم و سلام علی ابراہیم، اگ ذرا حیا کریں، اگ حیا کریں، میرا یار آ رہے ہے، میرا خلیل آ رہے ہے، حیا کریں۔ رب نے فرمایا تے اگ ٹھنڈی ہو گئی۔ ابراہیم ہوئے آگ چ جائے تے رب نو کہنا پوے ٹھنڈی ہو جاتے پھر ٹھنڈی ہوندی ہے، لیکن حبیب کون ہے؟ میرے سرکار مدینہ دے غلام اے ابراہیم سی تے ہون سنو حبیب کون ہے؟ جدوں تیرے تے میرے نبی دی ولادت باسعادت ہوئی، مکہ سارا نور نالا نور ہو گیا۔ میرے دوستو 3000 میل دے فاصلے تے آتش کدا ایران دی اگ جلدی پئی سی ہزاراں سالاں تو، 3000 میل دا فاصلہ، جدوں میرے تے تیرے نبی دی مکے دے اندر ولادت ہوئی ہے، میرے نبی دے نور دے صدقے آتش کدا ایران دی اگ خود بخود ہی بجھ گئی ہے۔ سبحان اللہ، ابراہیم دی واری آئے، رب نو کہنا پیندا ہے اگ ٹھنڈی ہو جا، یار ہوئے اگ نو کہنا نہیں پیندا، خود بخود ہی بجھ جاندی ہے۔ سبحان اللہ، میرے دوست جس نبی دے نور نال 3000 میل تے آتش کدا ایران دی اگ بجھ جاندی، جدوں او سونا نبی پل سرات تے ہوئے گا، امت گزر رہی ہوئے گی تے میرا نبی رب سلم دیاں صداواں دے گا، پل سرات کیویں ٹھنڈا نہیں ہوئے گا۔ سبحان اللہ، حق۔ اس لئی دسی کہنے ہیں کہ نگر نگر گلی گلی روشنائیاں، آنکھو سبحان اللہ، مل کے پڑھیے نگر نگر گلی گلی روشنائیاں، آنکھو سبحان اللہ، محفل تے رحمتاں رب دیاں چھائیاں، آنکھو سبحان اللہ، محفل تے رحمتاں رب دیاں چھائیاں، آنکھو سبحان اللہ۔ اج پاک نبی دا میلاد ہر مومن دا دل شاد، اج پاک نبی دا میلاد ہر مومن دا دل شاد، پورا عرشوں سحر گاون آیاں، آنکھو سبحان اللہ، پورا عرشوں سحر گاون آیاں، آنکھو سبحان اللہ۔ میرے سرکار دے غلام، میرے سرکار دی ولادت ہوئی نا تے سید حضرت عباس حضور دے چچا آپ فرمان دین بیٹا تیرا کلمہ پڑھن تے نا مینوں دو چیزاں نے مجبور کیتے ہیں، دو چیزاں ویکھیاں میرے کو نو رہا نہیں گیا۔ چچا او کیڑیاں؟ فرمایا ایک بدر والی گل، دوسرا بیٹا تہاڈی عمر سی 40 دن دی تے میں 14ویں دا چن وی چمک رہا سی،
میں ਤੁਹਾਡੇ ਘਰ ਆਇਆ ਜਦੋਂ ਆਇਆ ਨਾ ਤੇ ਉਸ ਵਕਤ ਤੁਸੀਂ ਪਿੰਗੋੜੇ ਦੇ ਵਿੱਚ ਸੈਯਦ ਆਮਨਾ ਫਰਮਾਉਂਦੀ ਜਦੋਂ ਮੇਰਾ ਲਾਲ ਪਿੰਗੋੜੇ ਵਿੱਚ ਹੁੰਦਾ ਸੀ ਨਾ ਮੈਨੂੰ ਕਦੀ ਝੁਲਾਉਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਪਈ ਖੁਦ ਬਖੁਦ ਹੀ ਝੂਲਦਾ ਰਹਿੰਦਾ ਸੀ ਖੁਦ ਹੀ ਝੂਲਦਾ ਰਹਿੰਦਾ ਸੀ ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਮੈਂ ਆਇਆ ਨਾ ਬੇਟਾ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਆਪਣੀ ਤਰਫ ਮੁਤਵੱਜੇ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਲੇਕਿਨ ਤੁਸੀਂ ਮੇਰੀ ਤਰਫ ਵੇਖਿਆ ਹੀ ਨਹੀਂ ਮੇਰੀ ਤਰਫ ਵੇਖਿਆ ਹੀ ਨਹੀਂ ਮੈਂ ਕਿਹਾ ਪਤਾ ਨਹੀਂ ਪੁੱਤਰ ਕਿੱਧਰ ਵੇਖ ਰਹੇ ਜਦੋਂ ਮੈਂ ਉੱਤੇ ਦੇਖਿਆ ਨਾ ਮੈਂ ਕਿਹਾ ਬਾਸ ਉੱਤੇ ਤੇ ਵੇਖ ਜਦੋਂ ਮੈਂ ਉੱਤੇ ਵੇਖਿਆ ਨਾ ਤੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆ ਉਸ ਵੇਲੇ ਮੈਂ ਦੇਖਿਆ ਤੇਰੀ ਨਿੱਕੀ ਜੀ ਉਂਗਲੀ ਜਿੱਧਰ ਇਸ਼ਾਰਾ ਕਰਦੀ ਸੀ ਆਸਮਾਨਾਂ ਦਾ ਚੰਨ ਉਧਰ ਹੀ ਮੁੜ ਜਾਂਦਾ ਸੀ ਇਲਮੇ ਫਲਸਫਾ ਵਾਲਿਆਂ ਨੇ ਲਿਖਿਆ ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ کہ جدو بندہ کسے چیز نال کسے چیز دی طرف اشارہ کر دے نا مثال طور میں صوفی صاحب دی طرف اشارہ کرا تو ان میری انگلی تے نہیں پہنچی اتھوں تک پر اے دے وچوں ایک خط نکلے ہے جیڑا میرے مشارے لے تک پہنچ گیا ہے اگر فلسفہ دی زبان چلیا جائے نا میرے نبی دی نکی جی انگلی آئی موجج اس وقت انگلی تے نہیں پہنچی چاند تک لیکن جڑا انگلی دے وچوں خط نکلیا جنہوں مہوم وہمی خط کہندے اس خط نہیں آسمانہ دے چانوں رقص کروا دیتا میں دسنا چاہنا جس نبی دی انگلی دے وچوں نکلیا یا خط آسمان دے چانوں رقص کروا دیندہ ہے اس نبی دی انگلی دی طاقت دا کون اندازہ لا سکتا ہے اس نبی دے بازو دی طاقت دا کون اندازہ لا سکتا ہے میرے سرکار دے غلام میرے سرکار دی ولادت ہوئی نا تے دائیاں آگئیں لین واسطے جدو آئیاں تے اس وقت حضرت حلیمہ فرماندین اسی 7 دائیاں آئیاں حضرت عبدالمطلب دی حویلی اچ آپ نے فرمایا لین چ لگ جاؤ جنوں میرا لال قبول کرے گا وہی لے جایا میرے سرکار مدینہ دے غلام سیدہ حلیمہ فرماندیاں نے میں 7ویں نمبر دے ساں او 6 میرے تو پہلے سن او امیر سن میں غریب ساں جدوں پہلی دائی گئی میرے سرکار نے اکھاں کھولیاں پھر بند کر لیاں گویا میرے نبی نے اشارہ فرمایا بی بی ذرا سیڈ دے ہو جا دوسری آئی میرے نبی نے اکھاں کھولیاں پھر بند کر لیاں گویا اشارہ فرمایا بی بی ذرا سیڈ دے ہو جا تیسری آئی انج کیتا چوتھی آئی 5ویں آئی 6ویں آئی جدوں 6 ایک سیڈ دے ہو گئیاں حضرت حلیمہ دیاں اکھاں چانسو آگئے عرض کیتا مولا تیرے نبی نے 6 دائیاں نو ریجیکٹ کر چھوڑے آئے مولا میں تے غریب ہاں او امیر سن تیرے نبی نے امیرانو قبول نہیں کیتا میں تے غریب ہاں میرے کولوں تے کوئی چیز ہی نہیں ہے آواز آئیے آمنہ پریشان نہ ہو تو غریب ہے میرا یار غریب نواز بن کے آیا ہے میرا یار بھی غریب نواز بن کے آیا ہے پنجابی دا دیوانہ بول پیا سبحان اللہ سبحان اللہ وہ کہندہ ہے کہ نیویاں دا پرونا ہے ساڈا نبی او نیویاں دا پرونا ہے ساڈا نبی کوٹھیاں تے چڑے ویکھ دے رہ گئے گودی چکیا حلیمہ نے سرکار نو گودی چکیا حلیمہ نے سرکار نو جدیاں راوا پڑے ویکھ دے رہ گئے نیویاں دا پرونا ہے ساڈا نبی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت می رحمتاں دا تھمیا ہی نہیں تیرے ورگا سونیا سونا کسے ماں جمیا ہی نہیں نعرہ رسالت میرے سرکار مدینہ دو غلام رب نے فرمایا تو غریب ہے تو یار غریب نواز بن کے آیا ہے حضرت حلیمہ فرمانے جدو میں قریب آئی ہوں نا تے میرے سرکار دیاں اکھاں بند سن
سرکار نے اکھاں کھولیاں نہیں مسکرانا شروع کر دیتا گویا میرے نبی نو پتا سی میرے دروازے تے کون آیا ہے اج ذرا آکھے نا کہ دعویٰ کرے کہ اسی تو ایکو برابر ہاں کوئی فرق نہیں میں کہنا چاہنا اگر تم ویکھیں تے اکھاں پھاڑ پھاڑ کے ویکھے تے بندہ تینوں پھر بھی پہچانے چ نہیں آندا میرا نبی تے اوے انی ارا ما لا ترون واسمع ما لا تسمعون فرمایا میرے غلاموں میں او ویکھ سکدا جو تسی نہیں ویکھ سکدے میں او سن سکدا جو تسی نہیں سن سکدے میں او ویکھدا جو تسی نہیں ویکھ دے اے حضور دی حدیث ہے میں او سندا جو تسی نہیں سن سکدے میرے دوست میرے نبی دیاں اکھاں بند سن حضور نے مسکرایا جدوں مسکرائے نا اس ویلے حضرت حلیمہ نے سرکار نو اٹھا لیا سینے دے نال لایا چکیا حلیمہ جدوں شاہ ابرار نو کدی ویکھے چن ولے کدی سرکار نو چکیا حلیمہ جدوں شاہ ابرار نو کدی ویکھے چن ولے کدی سرکار نو سبحان اللہ میرے دوست جدوں اٹھایا نا تو اس وقت سوچیا میں آئی تے ہے گیاں کیوں نہ ہوئے اپنے لال نو خانے کعبے دا طواف ہی کروا لوں انہوں قاضی ثناء اللہ پانی پتی نے تفسیر مظہری 18واں پارہ اللہ نور السماوات والارض تفسیر چ لکھے فرماندے جدوں حلیمہ نے سوچا نا طواف کراواں حجر اسود دے قریب گئیاں سوچا حجر اسود دا بوسہ لواں فرمایا ٹھہر جا حجر اسود نے فرمایا ٹھہر جا اج میں خود آ کے اس لال دا بوسہ لواں گا میں انہوں چماں گا دنیا منوں چم دی رہ جائے گی گویا اس پتھر نے آکھیا ہوئے گا میں جنت اسے واسطے تے چھڑی سی یار آوے گا تے بوسہ لواں گا آج اس وقت دا تے میں انتظار کر رہا سا میرے سرکار مدینہ دے غلام اس تو بعد حضرت حلیمہ سعدیہ فرماندیاں کہ جدوں میں لے کے ٹوری نا وہ جڑیاں دائیاں پہلے گئیاں سن وہ پیچھے رہ گئیاں میری سواری اگے جدوں میں اگے گئی نا انہاں کیا حلیمہ سواری تبدیل کر لیے فرمایا نہیں سواری تبدیل نہیں کیتی سوار تبدیل کر لے ہے سواری تو وہی ہے بنو سعد والی لیکن سوار مکے والا ہے سوار سید المرسلین سوار سید المرسلین نبیاں دا سردار ہے جس وقت حضرت حلیمہ لے کے گئیاں نا تے حضرت حلیمہ دا گھر نور نالا نور ہو گیا برکتاں دا مرکز بن گیا رحمتاں دا مرکز بن گیا میرے سرکار مدینہ دے غلام ہر طرف برکتاں ہی برکتاں آگیاں گویا کوئی دیوانہ کہندا ہے واہ وانی حلیمہ تیرے تے واہ وانی مل کے پڑھیے واہ وانی حلیمہ تیرے تے واہ وانی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے واہ وانی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے ایک یکتا تیری جھولی وچ ایک یکتا تیری جھولی وچ اج گوہر پایا جانا ہے مل کے آنکھوں واہ وانی حلیمہ تیرے تے واہ وانی تیرے تے میرے سرکار مدینہ دے غلاموں 4 سال میرے نبی نے حضرت حلیمہ دے بیڑے چ گزارے 2 سال اپنی اماں کو گزارے 40 سال دی عمر چ میرے سرکار نے اعلان نبوت فرمایا میرے سرکار جدو مکہ تو مدینہ شریف آئے نا تے حضرت ابو بکر صدیق بھی نال تے حضرت بریدہ اسلمی میرے نبی دے بڑے پیارے صحابی او دو کلمہ نہیں سی پڑھیا آ کے حضور دا رستہ روک لیا سونے نو گرفتار کرنے واسطے آ گئے
کیونکہ کافراں نے انعام رکھیا سی جڑا حضور نو گرفتار کرے گا انہوں 100 اٹھ انعام دیتا جائے گا معاذ اللہ. جدوں آئے نا گرفتار کرنے واسطے 70 بندے نال نے حضور دا رستہ روکیا. حضور نو گرفتار کرن آئے جدوں آئے نا سامنے تے پہلے نام سنیا سی اودن سرکار دا چہرہ ویکھیا. گفتگو میری اختتام دی جانب محبت نہ کہہ دو سبحان اللہ. میرے دوست سرکار دا چہرہ ویکھیا پھر ویندے ہی رہ گیا. ویکھی جا رہے یہ تو ویکھی جا رہے ہیں نا. میرے سرکار نے فرمایا تیرا نام کی ہے؟ سونیا بریدہ. بریدہ یہ معنی ہے ٹھنڈک، برددن دی تصغیر ہے. فرمایا بریدہ نام ہے. میرے نبی نے فرمایا قد بارد امرنا، پھر ساڈا کم ٹھنڈا ٹھنڈا ہی ہو جائے گا. حضور نو پتہ سی کی لینا آ رہے ہیں. فرمایا قد بارد امرنا، پھر ساڈا کم ٹھنڈا ٹھنڈا ہی ہو جائے گا. میرے نبی نے فرمایا کیڑا قبیلہ ہے؟ سونیا بنو اسلم. فرمایا پھر ساڈا کم سلامتی و نال ہی ہو جائے گا. فرمایا شاخ کیڑی ہے قبیلے دی؟ بنو سہم. سہم دا معنی ہوندا ہے حصہ. فرمایا اصبت سہمکا، پھر تینوں ساڈے کولوں تیرا حصہ مل جائے گا. او حصہ کیڑا سی؟ او ایمان دی دولت سی. تینوں تیرا حصہ مل جائے گا. یہ تو سرکار نے فرمایا نا عرض کردے سونیا ان کلمہ پڑھا لو. جڑے گرفتار کرنا آئے سی نا وہ خود گرفتار زلف مصطفیٰ ہو گئے. وہ خود گرفتار ہو گئے. سرکار نے غلام بنا لیا. سونیا کتھے جا رہے ہو؟ فرمایا میں مدینے. سونیا اجازت ہوئے میں بھی نال چلنا. اس تو بھی اولی آکھو واز باہر نہ چلی جائے تو آڈی. فرمایا سونیا میں بھی نال چلنا. فرمایا تم ہی چل. عرض کردے سونیا اگر اجازت ہوئے تے چنڈا نہ اٹھا لواں. اجازت ہوئے چنڈا نہ اٹھا لواں. میرے نبی نے فرمایا چنڈا کی تھے؟ اس غلام نے نا اپنی دستار کھولی، پگ کھولی. کھول کے وہ جڑا نیزہ سی نا ہتھیار او دے اتے بنی انہوں اتے کیتا. اس تو بھی ہولی بولو کہ نظر نہ لگ جائے تو انہوں توڑے عقیدے دی گل کر رہے ہیں تو اسی سوچ دے پہ ہو کہ سبحان اللہ کہنی ہے کہ نہیں کہنی؟ سبحان اللہ. چنڈا بن گیا ہو. اگے گیا غلام جا رہے، پیچھے پیچھے فوج تے پیچھے پیچھے ملاد والا. حضور خود نال. یہ اس غلام دی پہلی خواہش تھی سونے چنڈا نہ اٹھا لوں. سرکار نو اگر یہ عمل پسند نہ ہوندا سرکار نے انہوں منع تے نہیں کیتا بھی نہ اٹھا. مطلب ہے کہ سرکار نو پسند سی تے فرمایا اٹھا لے. سبحان اللہ. اس تو بعد یہ جلوس مدینے جا رہے ہیں. جلوس کتھے جا رہے ہیں؟ مدینے. اسی بھی جانا ہے مدینے. رچی وان اللہ کو سبحان اللہ. انہی ٹلی سبحان اللہ چ مدینے نہیں جائی دا ہو رچی آواز نال. سبحان اللہ. تڑپ کے آکھو سبحان اللہ تڑپ کے. میرے دوست جلوس مدینے جا رہے ہیں. مدینے والے نا روزانہ سویرے نکل کے ویکھ دے سن کہ سرکار نے آنا ہے پر آئے نہیں. سرکار نے آنا ہے پر آئے نہیں. میرے دوست اس تو بعد یہ تو جلوس مدینے دے قریب گیا نا اس دن ایک یہودی بھی چھت تے چڑھیا سی. انہیں جو جلوس دیکھا کہندا مدینے آلیو مبارک ہوئے. مدینے آلیو مبارک ہوئے سرکار آگئے نے. اسی میں تے ہی کہنے ہیں سرکار آگئے نے. بولو دے صحیح. اسی میں تے ہی کہنے ہیں سرکار آگئے نے. فرمایا مبارک ہوئے سرکار آگئے نے. مدینے آلے آکے استقبال کیتا سونے دا. حضور آئے. مدینے دیاں بچیاں نے چھتاں تے چڑھ کے دف وجائی جنہوں سی دف سد دیاں اور پڑھیا طلع البدر علینا. حفیظ جلندری دی روح نو وجد آ گیا. آپ دی روح نو وجد آ گیا. آپ نے منظر کشی اپنے لفظاں وچ بیان کی تھی.
आ फरमाते ने कहीं नन्ही मासूम बच्चियां दफे बजाती थी, रसूले पाक की जानिब इशारे करे के गाती थी। की कहदियां सन, हम हैं बच्चियां नज्जार के आली घराने की, खुशी है आमिना के लाल के तशरीफ लाने की। सुभान अल्लाह। खुशी है आमना के लाल के तशरीफ लाने की। मेरे सरकार दे गुलाम उस तो बाद ना उन्हां बच्चियां ने पढ़िया तला अल बद्र अलैना मिन सनियातिल विदाई वजब शुक्र अलैना मा दा लिल्लाह दाई, कि 14वीं दा चंद तलू हो गए। सोनिया मालका साडे ते तेरा शुक्र करना वाजिब हो गया कि तू अपना यार साडे च कल छड़े है। मेरे सरकार दे गुलामों, अगर ਇਹਦਾ तर्जमा पंजाबी च करा तो तर्जमा यही बनेगा, तर्जमा यही बनेगा कि चन चढ़िया सुभान आमिना दे, पढ़िए पढ़िए चन चढ़िया आमिना दे, लाल दा चन चढ़िया आमिना दे, लाल दा मुक गईया दुनिया तो रातां कालियां, मुक गईया दुनिया तो रातां कालियां, नूरी मुखड़ा नाल जुल्फा कालियां, नूरी मुखड़ा नाल जुल्फा कालियां, सदके वारी जान वेखण वालियां। मेरे दोस्त, मेरे सरकार दा जुलूस मदीने आया। हुण मदीने विच हर किसी दी ख्वाहिश सरकार साडे घर आ जाए। मेरे दोस्त, आशिक भावें गरीब भी होवे ना, पर ओदा दिल वड्डा हुंदा है, दिल करदा है सरकार आन। ते जेडे आशिक मेरे नबी दे होण, उन्हां दे इश्क दा कौन अंदाजा ला सकदा? वो ते फिर जाना भी दे देंदे। मेरे सरकार दे गुलामों, सारियां दी ख्वाहिश डाची दी मुहार पकड़ देन, सोने साडे घर आ जा। मेरे नबी ने फरमाया फइन्नहा मामूरतुन, मेरी सवारी नू पता है मैं कित्थे जाना है, सवारी नू पता है, सवारी नू। अगर सवारी दी ए शान है तो फिर सवार दी शान दा कौन अंदाजा ला सकदा? सवार दी शान दा कौन अंदाजा ला सकदा? ये ते सवारी दी शान। मेरे नबी दी पाक बारगाह एक दफा ना एक सवारी पेश की गई, गधा मुबारक, गधा मुबारक। ते मेरे नबी ने उहदा नाम याफूर रखिया। सरकार नू जदों भी कोई काम होना ना, सरकार ने फरमाना याफूर, अर्ज करना जी मेरे हुजूर। मेरे नबी ने फरमाया जा जाके फलां सहाबी नू बुला के लैके आ। जदों उस गधे ने जाना ना तो जाके दरवाजे नू सिर मारना। मेरे सरकार मदीना दे गुलाम, अंदरों सहाबी ने बाहर आना, उस वेले उन्हें इशारा करना, चल तुझको मदीने में सरकार बुलाते हैं, चल तुझको मदीने में सरकार बुलाते हैं, चल तुझको मदीने में सरकार बुलाते हैं। मैं तुहाडी आवाज सुनने वास्ते खामोश हो गया। मैं कहा तुहाडी मिठी मिठी आवाज सुन लवां जरा। चल तुझको मदीने में सरकार बुलाते हैं। ते सहाबी ने भी कहना, इस आस पे जीता हूँ, कह दे कोई ये आ करे, चल तुझको मदीने में सरकार बुलाते हैं। मेरे दोस्त, मेरे नबी ने फरमाया मेरी सवारी नू पता है कित्थे जाना है,
کیونکہ حضور کس دا دل نہیں سی توڑنا چاہتے. فرمایا جتھے میری سواری بیٹھے گی اسی اتھے ہی بیٹھ جاؤں. میرے دوست سواری چلدی چلدی ہے جدوں آئی نا جتھے مسجد نبی شریف اتھے حضرت ابو ایوب انصاری دا نال گھر سی. صدقے جاواں انہاں تھاواں تو جتھے میرے نبی دی سواری دے قدم لگے. جدوں سرکار دی سواری آئی نا تے حضرت ابو ایوب انصاری دی بیوی نے فرمایا سارے عرضاں کر دے پے نے تسی بھی جا کے عرض کرو. فرمایا تیرا گھر اس قابل ہے، تیرا گھر اس قابل ہے کہ سرکار آ جان؟ تیرا گھر اس قابل ہے؟ فرمایا سونا امیراں دا بھی نبی ہے تے غریباں دا بھی نبی، تسی عرض کرو. جا کے عرض کیتا سونیا تیرے لائق تے نہیں کلی نمانے دی، پر جے آ جاؤ تے خوشیاں مناواں یا رسول اللہ. میرے دوست میرے نبی دی سواری جدوں آئی نا اس وقت غریباں دے بیڑے وچ حضور دا جلوس اختتام پذیر ہویا. غریباں دے بیڑے وچ. میرے دوست آخر دے اندر میں عرض کرنا چاہنا کہ اس نبی دی ولادت ہوئی ہے، اللہ نے مومنہ تے احسان کیتے. اس واسطے سانو اس نبی دی آمد دیاں خوشیاں منانیاں چاہیے. کیوں؟ اس واسطے کہ کافر میرے نبی دی گستاخی کر دیں. یورپ دے اندر فرانس دے اندر حضور دے خاکے بنائے جاندے، حضور دی گستاخی کیتی جاندی نعوذ باللہ. تے اے دا جواب ایک اے بھی ہے کہ جدوں او گستاخی کر دیں تسی سرکار دا ذکر ہور زیادہ کر دیو، سرکار دا ذکر ہور زیادہ کر دیو، ہور زیادہ چنڈے لاؤ، ہور زیادہ چنڈیاں لاؤ، لائٹنگ لاؤ، گھرانوں سجاؤ، بازارانوں سجا دیو، تاکہ او اے آکھن تے مجبور ہو جان انہاں دیوانیاں نو نہ ہی چھڑیے تے چنگا ہے. پہلے عشق انہاں دا اندر سی ہونے نہ باہر کڈ چھڑے ہیں. بولو تے صحیح، انہاں نو نہ ہی چھڑیے تے چنگا. میرے دوست سرکار دے ذکر اچ ملاد دی محفل جتنا خرچ کرو اے فضول خرچی دے زمرے چ نہیں آندا. لا خیر فی الاسراف، فضول خرچی دے کماں وچ بھلائی کوئی نہیں، نفع کوئی نہیں. لیکن لا اسراف فی الخیر ایک کلیت قاعدہ ہے شرع دا تے فقہ دا کہ فضول خرچی دے کماں وچ بھلائی نہیں، پر جڑا بھلائی دے کماں وچ خرچ کیتا جائے او فضول خرچی دے زمرے وچ نہیں آندا، اللہ دی رضا دا سبب بن جاندا ہے. سبحان اللہ. او اللہ دی رضا دا سبب بن جاندا ہے. اس واسطے سونے دا ذکر زیادہ تو زیادہ کرو. اج اسی ستے ہوئے ہیں تاں تے دشمن سانو لتاڑ کے اتوں دی ٹر جاندا ہے. اگر اسی بیدار ہوئیے دشمن دی کی جرت ہے ساڑے نبی دی گستاخی کر جائے. گستاخی کیتی نا خاکے بنائے مریا کنج پھر اگ بجا بجا تھک گئے نے ہو دی. میں کیا پتر اے تے دنیا دی سی اگے جہنم دی بھی تیار ہے تیرے واسطے. اے تے دنیا دی نہیں بجی. اس واسطے سانو جاگنا چاہیے، سانو سونا نہیں چاہیے. سون دا وقت نہیں رہ گیا. سرکار دا ذکر دی محفل ہوئے تے سارے جایا کرو. سونا امیران دا بھی نبی بن کے آئے، غریبان دا بھی نبی بن کے آئے. اس واسطے بڑھ چڑھ کے سرکار دی آمدیاں خوشیاں منایا کرو. تے مل کے آکھیا کرو چن چڑھیا آمنہ دے لال دا، چن چڑھیا آمنہ دے. آخری دفعہ مل کے پڑھ دو چن چڑھیا آمنہ دے لال دا، چن چڑھیا، چن چڑھیا آمنہ دے لال دا، مک گئیاں دنیا تو راتاں کالیاں، مک گئیاں دنیا تو راتاں کالیاں، مک گئیاں دنیا تو راتاں کالیاں. نوری مکھڑا پڑھیے نوری مکھڑا نال زلفاں کالی.
نوری مکھڑا نال زلفاں پڑھیے پڑھیے نوری مکھڑا نال زلفاں کالی انہاں کمینیاں نے کی خاکے بنانے نے میرے نبی دے جنہ دا نوری مکھڑا نال زلفاں کالیاں نوری مکھڑا نال زلفاں کالیاں پڑھو نوری مکھڑا نال زلفاں کالیاں گولڑے دا بادشاہ بھی بول پہ اللہ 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 واہ آپ فرماندے نے کوئی مثل نہیں ڈھولن دی سبحان اللہ چپ کر میرے علی اتھے جا نہیں بولن دی بلکہ انج کہہ لیے سوچتی تو ہوگی دنیا مصطفیٰ کو دیکھ کر وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے انج آنکھوں کے ایک دل جبریل سے کہنے لگے شاہ امم تم نے تو جہاں دیکھا ہے تو بتلاؤ کیسے ہے سبحان اللہ یہ سن کے جبریل کہنے لگے اے شاہ مجھے حق کی قسم آفا کہا گردی دیم مہرے بتاں ورزی دیم بسیار خوباں دی دیم لیکن تو چیزیں دیگری سونیا میں مشرق تو لے کے مغرب تک جانے آئے سونیا تیرے ورگا میں نو نظر ہی نہیں آیا کیونکہ نوری مکھڑا نال زلفاں کالیاں نوری نال زلفاں کالیاں پڑھیے پڑھیے نوری مکھڑا نال زلفاں کالیاں صدقے واری جان ویکھن والیاں صدقے تیرے بیڑے کھیڑے رب دا لاڈلا واہ حلیمہ تیریاں خوشحالیاں واہ حلیمہ تیریاں خوشحالیاں نوری مکھڑا نال زلفاں کالیاں عشق دے جھلے کی نمبر لے گئے عقل منداں ایویں عمراں گالیاں نوری مکھڑا نال زلفاں کالیاں نوری مکھڑا نال زلفاں کالیاں صدقے واری جان ویکھن میرے سرکار دے غلام وہ سونا نبی آیا جدے آن نال کائنات سج گئی اللہ کریم دی پاک بارگاہ چ دعائے مالک میری تواڈی حاضری قبول فرمائے اور سارے دوستان دی خدمت دے اندر گزارش ہے کہ لنگر بھی پکے ہے لنگر کھانا کہ نہیں کھانا میلاد دا لنگر دے کھانا چاہیے یار ساری چپ ویک کے مینوں ایک شعر یاد آ گئے اگر آنکھوں دے سنا دی ویسے الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق لوگ بولن تے شعر یاد آندا مینوں تواڈی چپ تے شعر یاد آ گئے اچھی آواز نال تے آیا بھی لنگر دے موضوع تے آقا دے لنگر دی دال بھی پیاری آقا دے لنگر دی دال بھی پیاری
اوندی تے جاندی کھاندی خلقت ساری اوندی تے جاندی کھاندی خلقت ساری کرم کیتا رب سائیں تے سونیا سانو مدینہ وکھائی سبحان اللہ واجی واہ ماشاءاللہ ماشاءاللہ چول بھی پک دن چول نال چول دی بھی گل پا چھڑی آقا دے لنگر دے چول بھی پیارے آقا دے لنگر ہون دے کہہ دے یار سبحان اللہ آقا دے لنگر دے چول بھی پیارے آقا دی محفل وچ لوگ بھی پیارے کرم کیتا رب سائیں وے سونیاں سانو مدینہ وکھائیں میرے دوست لنگر بھی تیار ہے سارے دوست لینہ چ بیٹھ جاؤ گے دسترخوان لگ جائے گا سارے دوست حضور دے میلاد دا لنگر کھا کے تے پھر جان اللہ کریم دی پاک بارگاہ چ دعائے مالک میری تہاڈی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین